كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينشرون. واجب الاحترام سامعین محترم، اللہ مالک العلام دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین
سید الثقلین شفیع المذنبین خاتم النبیین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات سردار میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور ساتھیوں اج دا اے عظیم الشان تبلیغی و اصلاحی پروگرام حضرت مولانا حافظ احمد رحیم صاحب دیے حکم تے تسا نیک لوگاں دی زیارت دا موقع میسر آیا ہے۔ دعا فرماؤ اللہ اج دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ ساڈے واسطے ذریعہ نجات دا سبب بنائے۔ رب العالمین نے اس دنیا جہان دے اندر بڑے بڑے انساناں نو پیدا فرمایا، انہاں انساناں دے اندر کچھ اللہ دے تابعدار بھی نے، انہاں انساناں دے اندر کچھ مالک دے نافرمان بھی نے، جنہاں قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کیتیاں، قدم قدم تے مالک دے حکم دیاں حکم عدولیاں کر کے اپنی زندگی دے شب و روز گزارے نے۔ اور کل قیامت کا دن ہوئے گا، اللہ ذل جلال والاکرام انہاں لوگاں نو ہر طرح دی مصیبت اندر پریشانی اندر اللہ انہاں نو مبتلا کر دیں گے۔ اور کچھ ایسے لوگ بھی نے جنہاں نے قدم قدم تے اللہ نو راضی کرن دیاں کوششاں کیتیاں، رات بھی اللہ دی عبادت اندر، دن دے اجالے اندر بھی اللہ دی اطاعت و فرما برداری دے اندر، ہر لحاظ نال اللہ نو راضی کرن دیاں کوششاں کیتیاں نے۔ اور کل قیامت کا دن ہوئے گا، اللہ ایسے بندیاں نو اپنے عزت دے نال عظمت دے نال انہاں نو ہمکنار فرما دیں گے۔ اور ایک خوش نصیب بندے جنہاں نو کل قیامت دے دن اللہ عزت اور عظمت عطا فرمان گے، یہ وہ بندے نے جنہاں نے آسمان دے رب نو راضی کرن دیا کوششاں کیتیاں، اور قیامت دا دن ہوئے گا جدو کوئی جان کسی جان دے کام نہیں آئے گی،
باپ بیٹے تو روح گردانی کرتا نظر آئے گا، ماں بیٹی تو روح گردانی کرتی نظر آئے گی۔ پیغمبر علیہ السلام نے فرمایا اس دن لوگ انہیں پریشان ہوں گے حتیٰ کہ اپنے گناہاں دی وجہ تو گوڈیاں تک پسینیاں دے اندر ڈوبے نظر ہوں گے۔ مولانا عبدالسلام بستوی رحمت اللہ علیہ اپنی کتاب اندر لکھ دینے کم و بیش 72 لوگ ہوں گے جنہوں پھر اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ میں کوشش کراں گا اج دی اس ملاقات دے اندر چند اونا بندیاں دا تذکرہ کراں جنہوں کل قیامت دے دن اللہ عزت اور عظمت دے نال ہم کنار فرما دیں گے۔ اللہ عزوجل جلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی سیدنا جناب ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالی۔ جڑے دوست ادھر تشریف فرمانے ذرا کے سامنے آؤ، اللہ پاک تو اڈا آؤنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تھوڑی تھوڑی ہمت کرو اگے کے آ جاؤ، اللہ تو اڈے سارے اندہ بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ ادھر جڑے بھائی تشریف فرمانے وہ بھی اگے آ جاؤ، اللہ پاک تو اڈا آؤنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بڑی ہمت دی گالے، سردی دا موسم ہے، اللہ دے گھر تشریف لے آئے ہو اور وہ قسمتاں والے انسان ہے جنہوں اللہ پسند کرتا ہے تے اپنے گھر اندر آن دی توفیق دیندا ہے۔ دیکھو کتنا بڑا گاؤں ہے لیکن یہ چند بندے جنہوں مالک نے پسند کیتا ہے تے اپنے گھر آن دا موقع عطا فرمایا ہے۔ دعا فرماؤ اللہ سارے دا بینا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور ذریعہ نجات دا سبب بنائے۔ سیدنا جناب ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی، آواز نہیں آئی، رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے۔ اللہ عزوجل جلال دے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ بیان کردے آدھنے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا وہ کون قسمتاں والے انسان ہوں گے جنہوں کل قیامت دے دن اللہ عزت اور عظمت عطا فرمان گے۔ اللہ عزوجل جلال دے پیغمبر دا صحابی بیان کردے آدھنے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام عادل وشاب نشا فی عبادت ربہ ورجل قلبه معلق فی المسجد ورجلان تغابا فی اللہ اجتمع علیہ وتفرق علیہ ورجل طلبته ذات منصب وجمال فقال انی اخاف اللہ ورجل تصدق اخفاء حتی لا تعلم شماله ما تنفق یمینه ورجل شکر اللہ خالیا ففاضت عیناہ متفق علیہ۔ اللہ عزوجل جلال دے پاک پیغمبر علیہ
والسلام نے فرمایا ہے لوگوں قیامت کا دن ہوئے گا جدو احکام الحاکمین دی عدالت لگی ہوئے گی ہر پاس نفس و نفسی دا عالم ہوئے گا کوئی بھی کسی دا مددگار تے ہم مددگار نہیں ہوئے گا کوئی بھی کسی دا حامی و ناصر نہیں ہوئے گا اللہ دے پاک پیغمبر فرماندے نے 7 قسم دے بندے ہون گے جنہاں نو کل قیامت دے دن اللہ اپنے عرش بری دا سایہ عطا فرما دین گے میرے پاک پیغمبر دے صحابہ میرے مصطفیٰ دے گردہ گرد تشریف فرمانے عرشہ کر دینے اللہ دے پاک نبی علیہ السلام جی آقا ذرا الگ الگ نکھیڑا کر کے بیان کر دیو او کیڑے خوش قسمت لوگ نے جنہاں نو کل قیامت دے دن اللہ عرش بری دا سایہ عطا فرمان گے آقا فرمان دینے الامام عادل الامام عادل آقا فرمان دینے لوگوں پہلا او بندہ ہے جنہوں اللہ نے حکمرانیاں عطا کی تیا نہیں پہلا او بندہ ہے جڑا وقت دا حکمران دے وقت دا بادشاہ ہے میرے پیغمبر فرمان دینے یہ جدو بھی فیصلہ کر جائیں اللہ دے قرآن دے مطابق فیصلہ کر جائیں یا پیغمبر دے فرمان دے مطابق فیصلہ کر جائیں آمینہ دلال علیہ السلام فرمان دینے اے دے کل فیصلہ آن دیں پہلی نظر اللہ دے قرآن تے پان دیں پھر دوسری نظر پیغمبر دی حدیث تے پان دیں جدو قرآن تے نظرہ پہندیاں تے قرآن بول پہندیں اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں وہ لوگ جڑے انصاف واسطے خطر کھڑے ہو گئے نہیں وہ لوگ جڑے انصاف تے عدل و انصاف تے پیکر بن گئے نہیں آمینہ دلال علیہ السلام فرمان دینے اے بندہ عدل و انصاف دا پیکر بن کے زندگی گزار جائیں اے دے کل فیصلہ امیر دا بھی ہوں جائیں اے دے کل فیصلہ غریب دا بھی ہوں جائیں اے نہیں دل اندر خیال کر دائیں اگر میں فیصلہ چودھری دے حق اندر نہ دیتا ہے اگر میں فیصلہ چودھری دے حق اندر نہ کیتا ہے چودھری میرے تے ظلم و ستم کرے گا اے بندہ جدوں بھی فیصلہ کر دیں رب دے قرآن تے نظرہ پان دیں مصطفیٰ دی حدیث نو پڑھ دیں اللہ دے قرآن دے مطابق اور پیغمبر دی حدیث دے مطابق فیصلہ کر دیں آقا فرمان دینے لوگوں کے قیامت دا دن ہوئے گا ایسے خوش قسمت انسان ہوئے اللہ اپنے عرش پر ہی دا سایہ عطا فرما دیں گے سبحان اللہ فرمایا پہلا اے بندہ ہے جنہوں مالک اپنے عرش دا سایہ عطا فرمان گئے اور دوسرا او قسمتہ والا انسان ہے آقا فرمان دینے وَشَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ وَشَابٌ نَشَا فِي عِبَادَتِ رَبِّهِ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے نوجوان بندہ جڑا اپنی جوانی اللہ دی عبادت اندر گزار دیں اے نوجوان بندہ جڑا اپنی جوانی اللہ دے حکم دے مطابق گزار دیں پتہ ہی نہ در جوانی توبہ کردن شیوہ ہے پیغمبری جوانی دی عبادت پیغمبران دا شیوہ ہویا کر دیں بیکتے سینہ میرا تیرا نوجوان پاکستان دا نوجوان کیسا جوان ہے اللہ ذوالجلال دی قسم ہے اے نادیاں راتاں بھی
جیڑیاں نے اللہ دیاں نافرمانیاں دے اندر گزردیاں نے ساری ساری رات موبائل تے ریسرچ کردے اپنی جوانی گزارتا ہے پیا ہے میرا تیرا نوجوان چوکا جو رستیاں دی زینت بن گئے اے اپنی جوانی گزارتا نظر ہوندے ہیں اللہ ذوالجلال دی قسم اے نوجوان کیسا جوان ہے جنہیں چوکاں دے اندر کڑیا ہو کے جوانی نہیں گزاری جو رستیاں دے اندر کڑیا ہو کے جوانی نہیں گزاری بلکہ اے جوان کیسا جوان ہے ادھی رات دا وقت ہے آسمان والے رب دے سامنے کھڑا ہو جاندے ہیں کدی اللہ دیاں حمدہ بیان کر دیں کدی مالک دیاں بزرگیاں بیان کر دیں کدی اللہ دیاں تعریفات سناواں بیان کر دیں آمنہ دے لال علیہ السلام فرماتے ہیں اے نوجوان جنہیں اپنی جوانی اللہ دے رسول دے حکم دے مطابق گزاری ہے میرے آقا فرماتے ہیں لوگوں کل قیامت دا دن ہوئے گا جدو کوئی سایہ نہیں ہوئے گا جدو ہر پاس نفس و نفسی دا عالم ہوئے گا میرے آقا فرماتے ہیں قیامت دے دن اللہ ایسے نوجوان نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تیسرا او نوجوان بندہ ہے آقا فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ میرے پیغمبر فرماندے نے جیدہ دل مسجد نالی جڑیا رہندہ ہے جیدہ دل مسجد نالی لگا رہندہ ہے انجی سمجھ لینا ہے اے فجر پڑھ کے جاندہ ہے اپنے کاروبار اندر مصروف ہو جاندہ ہے ظہر دا وقت قریب ہے اپنی دکان تے بیٹھے ہیں اپنا کاروبار کردہ پیا ہے لیکن دل اندر خیال بے محسن اللہ اکبر دی صدانو بلند کریں میں اپنی دکان چھٹا اللہ دے در تے جا کے اپنی جبینے نیاز نو رکھ لمائیں اے ظہر پڑھ دیتے عصر دا انتظار ہے عصر پڑھ دیتے مغرب دا انتظار ہے مغرب پڑھ کے گیا ہے تے عشاء دا انتظار ہے عشاء پڑھ کے گیا ہے اپنے نرم تے گرم بستر دے اندر لے گیا ہے اللہ ذوالجلال دی قسم رات ستا پیا ہے لیکن دل اندر خیال ہے محسنہ کے الصلاۃ خیر من النوم میں اپنا بستر چھٹا رب دے در تے چلا جاویں میں تے حدیث پاک اندر انج بھی پڑھے ہیں آمنہ دے لال علیہ السلام فرماتے رہے جڑا بندہ اصحابہ جماعت پڑھ لیندہ ہے اصحابہ جماعت پڑھ جائے فجر با جماعت آن کے ادا کر لیندہ ہے آقا فرماتے نے رات ساری سورے آگئے لیکن اللہ ایدہ سونا می عبادت دے اندر لکھ دے اندر نفلی عبادت دے اندر لکھیا جاندہ ہے حضرات قسمتاں والے او انسان ہیں جنہ دا دل مسجد دے نالی جڑیا رہندہ ہے یا انجی سمجھ لانا ہے تیری اس مرکزی مسجد دے اندر ایک بندہ ہوندہ ہے آن کے سب تو پہلا ہے وضو کر دے بسم اللہ پڑھ دے وضو کرنا شروع کر دیندہ ہے وضو کر کے اندہ اشہد اللہ الہ الا اللہ آمنہ دل علیہ السلام فرماتے ہیں اپنی شبان تو ایک کلمے آندہ ہیں اجیس بندے نے آن کے رب دے سامنے قیام نہیں سے کیتا ہے اس بندے نے آن کے اجی اللہ دے سامنے رکوع نہیں کیتا ہے انہیں آن کے رب دے سامنے سجدہ نہیں کیتا ہے آسمان دا رب آندہ پیا ہے اے بندہ منو اینو پیارا لگتا ہے پیا ہے میرے بندے آجا میں تیرے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے نا سبحان اللہ اجے رکوع نہیں کیتا قیام نہیں کیتا وضو کیتا ہے جنت دے 8 دروازے کھول گئے انہیں بندہ وضو
وضو کر کے تھوڑا جہا اگے بڑھ گئے اس مسجد کلیم تے کھڑا ہو جاندہ ہے آندہ اللہ اکبر کہہ کے ہاتھ سینے تے بن لیندہ ہے اللہ ذوالجلال دی قسم ہے اے اپنے رب دے سامنے قیدی بن کے کھڑا ہو گیا ہے تے آندہ اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب آندہ آسمان دے ربا میرے تے میرے گناہاں دے اندر انج دوریاں کر دے اللہ جس طرح مشرق دے مغرب دے اندر دوریاں نہیں اللہ میرے تے میرے گناہاں دے اندر انج دوریاں فرما دے اے بندہ پڑھدا اگے نکل دے آندہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرماندے نہیں اے بندہ اپنی زبان تو آندہ ہے الحمدللہ رب العالمین آسمانہ تو آواز ہوندی ہے حمیدانی عبدی اے میرے فرشتے ہوئے کوتے صحیح نہ ہے میرا بندہ اس مرکزی مسجد کلیم تے کھڑا ہوئے تے آندہ اللہ ساریاں تعریفیں تیرے واسطے ہیں اللہ ساریاں حمدیں تیرے واسطے ہیں اللہ ساریاں تعریفیں تیرے واسطے ہیں تے بندہ آندہ الرحمن الرحیم اللہ فرماتے نے اسنا علیہ عبدی اے میرے فرشتے ہوئے کوتے صحیح نہ ہے جس انسان دے بارے آندے سو اللہ انہوں پیدا نہ کری اے دنیا اندر جا کے خون ریزیاں کرے گا اللہ انہوں پیدا نہ کری دنیا اندر جا کے فساد برپا کرے گا آسمان دارا بندہ میرے فرشتے ہو میرا بندہ جو مسجد دے کلینہ تے کھڑا بے کدی میرا بدیاں حمدہ بیان کر دیں کدی میریاں سنامہ بیان کر دیں اندر مالک یوم الدین اللہ فرماندے نے مجدانی عبدی میرا بندہ میریاں بزرگیاں بیان کری جا رہے ہیں اللہ فرماندے نے اے میرے بندے آئے مینو اینا پیارا لگنا ہے پیا ہے میرے فرشتے گواہ ہو جاؤں میرے بندے اینیاں تعریفاں کیتیاں نہیں اینیاں میریاں سناماں بیان کیتیاں نہیں اینیاں میریاں بزرگیاں بیان کیتیاں نہیں میرے بندے مانگدا تو جا عطا میں عرش والا خدا کردا جاواں گا سبحان اللہ منگنا تیرا کام ہے عطا کرنا میں عرش والے خدا دا کام ہے فرمایا برجل قلبہ معلقن فی المسجد آقا فرماتے نے ایدہ دل مسجد نالی جڑیا رہندہ ہے مسجد نالی دل رکھا رہندہ ہے بہانے بہانے مسجد اندر ہوندہ ہے آن کے وضو کردہ ہے تو نفل پڑھ کے اپنے رب نراسی کر کے چلا جاندہ ہے آقا فرماتے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا ایسے نوجوانوں اللہ اپنے عرش کا سایہ عطا فرما دیں گے سبحان اللہ او بندہ جیدہ دل مسجد نال جڑیا رہندہ ہے اور چوتھا او بندہ ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرما دیں وَرَجُلَانِ تَعَابَا فِي اللَّهِ اجْتَمَعَ عَلَيْهِ وَتَفَرَّقَ عَلَيْهِ آقا فرماتے نے وہ دو بندے جڑے آپس اندر ایک دوجے نال محبتہ کر دینے آپس اندر ایک دوجے نال پیار کر دینے ایدہ حسن و جمال دے کے ایدے نال محبتہ نہیں کردہ ایدہ مال و دولت دے کے ایدے نال پیار نہیں کردہ ایدیاں سمینہ مربع دے کے ایدے نال پیار نہیں کردہ میرے پاک پیغمبر فرماندے نے من احبا للہ وعلا
للہ ومنع للہ، فرمایا اینا دیاں محبتاں بھی اللہ واسطے ہیں، اینا دیاں ناراضگیاں بھی اللہ واسطے ہیں، اینا دیاں محبتاں بھی رب واسطے ہیں، اینا دے ایک دوجے تو دوریاں بھی رب واسطے ہیں۔ میرے آقا فرماندے نے اے دو بندے ہیں آپس اندر پیار کر دے نہیں، آپس اندر ایک دوجے نال محبتاں کر دے نہیں، تے آسمان دے رب نو راضی کرن دیا کوششاں کر دے نہیں۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا جدو احکام الحاکمین دی عدالت لگی ہوئے گی، میرے پیارے پیغمبر فرماندے نے ایسے نوجوان بندیاں نو اللہ کل قیامت دے دینا اپنے عرش بری دا سایہ عطا فرما دیں گے۔ اے او خوش قسمت انسان ہے جنہاں نو کل قیامت دے دن اللہ بڑیاں عزتاں تے عظمتاں عطا فرما دیں گے۔ پنجواں او بندہ ہے جنہوں کل قیامت دے دن اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے وَرَجُلٌ طَلَبَتْهُ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ۔ میرے پاک پیغمبر فرماندے نے پنجواں او خوش قسمت انسان ہے جنہوں حسن و جمال دی پہ کر عورت، حسن و جمال دی پہ کر عورت ہے اللہ دی نافرمانی دی طرف بلا رہی ہے، برائی دی طرف دعوت دے رہی ہے۔ اے نوجواناں دا بی بی انی اخاف اللہ، مینوں اللہ دے عذاباں دے کولوں ڈر ہوندا ہے۔ اے بی بی بار بار اللہ دیاں نافرمانیاں دی طرف دعوت دے رہی ہے۔ اللہ ذوالجلال دی وقت میرا کون حامی و ناصر ہوئے گا؟ بی بی تیری من کے اگر میں گناہ کر لینا وا جدو کل قیامت دے دینا اللہ مجرمانوں تے جنتیانوں الگ الگ کر دیں گے، مینوں دس اس وقت کون میرا حامی و ناصر ہوئے گا؟ اللہ ذوالجلال دی قسم ہے اے نوجوان جس جوان دے دل اندر اللہ دا ڈر پیدا ہو گیا ہے اور رب دا قرآن بھی تے اعلان کر دیں جنہ بندیاں نے اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کر لیا ہے۔ اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جیڑے بندے میں رب دے سامنے کھڑے ہوں تو ڈر جاندے نے، میں انہاں واسطے دو جنتاں تیار کیتیاں نے۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے نے ایک جنت چاندی دی جنت ہے، اے دے اندر ہر چیز ہی چاندی دی ہے۔ ایک جنت سونے دی جنت ہے، اے دے اندر ہر چیز ہی سونے دی دے واسطے موجود ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے اے نوجوان کیسا جوان ہے جدے دل اندر اللہ دا ڈر پیدا ہو گیا ہے۔ ذرا قرآن دا مطالعہ تے کریا کرنا ہے، کدی تینوں موقع مل جائے قرآن ترجمے والا کھول کے اپنے گھر دے اندر بیٹھ کے پڑھیا تے کرنا ہے۔ ایک قسمتاں والے انسان ہے، یہ بڑیاں قسمتاں والے بندے نے جنہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا جدو رب العالمین دی عدالت لگی ہوئے گی۔ اللہ فرمان گے او پہلوانوں آ جاؤ میرے دربار اندر آ جاؤ، اے دنیا دے پہلوان نشے نشے رب دے دربار اندر جان گے۔ اللہ فرمان گے تواڈی ضرورت کوئی نہیں، اللہ آواز تے سانوں مل گئی ہے۔ اللہ فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔
اللہ ذوالجلال والاکرام فرماتے نے میرے او بندے جنہ دنیا دے اندر رہ کے اپنے دل اندر میرا ڈر پیدا کیتا ہے اج رب دا دربار لگا ہے اللہ ذوالجلال والاکرام فرماتے نے تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا خوفا وطمعا فرمایا آج کوئی خوف نہیں ہوئے گا آج کسی قسم دی انہوں کوئی پریشانی نہیں ہوئے گی میں رب آپ ہی نادا مددگار ہو مانگا ہے میں رب آپ ہی نادا حامی و ناصر ہو مانگا ہے آقا فرماندے نے لوگوں او بندہ جدے دل اندر اللہ دا ڈر پیدا ہو گیا ہے جس بندے نو اے دنیا دی عورت بلا رہی ہے اللہ دی نافرمانی دی طرف ہے اے آندہ انی اخاف اللہ بی بی مینو اللہ دے ایسا بندے کو لو ڈاروں دیں آمینہ دے لال علیہ السلام فرمان دینے لوگوں کل قیامت دا دن ہوئے گا جدو رب دی عدالت لگی ہوئے گی ایسے نوجوان بندے نو اللہ کل قیامت دے دینا اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے فرمایا ایسے کچھ قسمت انسان ہو اللہ اپنے عرش کا سایہ عطا فرما دیں گے اور چھواں او خوش قسمت انسان آقا فرما دینے وَرَجُلٌ تَصَدَّقَ إِخْفَاءً حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ آمینہ دلال علیہ السلام فرما دینے او خوش قسمت انسان ہے جڑا سجے نہ دیندہ تے کھبے نو می پتہ نہیں لگدا ہے یار پتہ ہی نہیں ساڑھے سیانے لوگ بزرگ لوگ کھیا کر دینے سجے نہ دئیے تے کھبے نو می بولو کھبے نو می سجے نہ دئیے تے کھبے نو می پتہ نہیں لگنا چاہیے اس انداز سے اندر اللہ دے رسے اندر سخاوتہ کرنیاں چاہیے نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ ہیں میرے مصطفیٰ دے جانشار میرے پیغمبر دے کول بیٹھے نے دے سن دینے آقا فرما دینے سجے نہ دیو کھبے نو بھی پتہ نہیں لگنا چاہیے اس انداز دے نال اللہ دے رستے اندر سخاوتہ کرنیاں چاہیے نہیں اے ساری طور دے بھی دیو لوگ چھپ کے بھی دینا چاہیے حدیث پاک اندر ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ایک پروانہ ہے میرے پیغمبر دا جانشار ہے اللہ دے پاک نبی نے فرمایا سجے نہ دیو کھبے نو بھی پتہ نہیں لگنا چاہیے میرے پاک پیغمبر دا ایک پروانہ ہے صدقے دے پیسے للے نے راتیاں تاریخیاں دے اندر دور پہندہ ہیں یہ چلتا جا رہے ہیں چلتا جا رہے ہیں راتی تاریخی دے اندر چل دے ہیں ایک عورت دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے اگے گزر جاندہ ہیں لوگوں دن چڑھے نہ تلوارے دے باشیا غور کرینا ہے دن چڑھے آنا ہے لوگ اللہ باتا کرن لگ پہ ہیں آندے نے یار رات عجیب ہی معاملہ بن گیا بے راتی کوئی زانیہ عورت دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے چلا گیا ہے اطلاع میرے پیغمبر دے صحابی نو بھی پہنچ گئیاں نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دا جانشار ہے پھر ارادہ کیتا ہے میں اللہ دے رستے اندر سخاوتہ کراں گا ہے دوسری رات ہے اس صدقے دے پیسے لے کے پیغمبر دا صحابی گلیاں بازاراں دے اندر چلتا جا رہے ہیں چل دے ایک چور دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے گزر جاندہ ہیں اللہ دے پاک پیغمبر دے صحابہ تک بھی اس صحابی تک بھی دلامہ پہنچیاں ہیں لوگوں نے دن چڑھیا تے گلہ کرنیاں شروع کر دیتیاں ہیں آندے نے عجیب ہی معاملہ بن گیا ہے پرسوں رات کوئی چور نو دے کے چلا گیا ہے چوزانیہ عورت دے آتے صدقے دے پیسے رکھ کے گیا ہے رات کوئی چور دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے چلا گیا ہے
جذبہ ایسا دل اندر ہے دین دے کام کرن دا جذبہ بڑھاوے ہیں نیکی دے اندر بڑھ چڑھ کے تعاون کرن دا ہے جذبہ سیابی اندر موجود ہے لوگوں آج تیسرا دن ہے پیغمبر دا سیابی ایک ایسے پکڑے تے پھر توڑ پہندہ ہے گلیاں بازاراں دے اندر چلدا جا رہے ہیں چل دے ہیں میرے پیغمبر دا سیابی ایک بندے دے ہاتھ تے صدقے دے پیسے رکھ کے تے اگے گزر جاندے ہیں لوگوں دن چڑھے آنا ہے لوگ اللہ باتاں کرن لگ پے ہیں آندے نے یار عجیب ہی معاملہ بندہ ہے پہ آئے پہلا کوئی شانیاں عورت نو صدقے دے پیسے دے کے چلا گیا ہے تجھی رات کوئی چور دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے چلا گیا ہے رات کوئی چودھری دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے چلا گیا ہے میرے پاک پیغمبر دے صحابی تک بھی تلامہ پہنچا دیا نہیں اللہ دے پاک پیغمبر دا پروانہ ہے میرے پاک نبی دے کول چلا جاندہ ہے عرشہ کردے اللہ دے پاک نبی علیہ السلام جی آقا سونے تُسا فرمایا ہے وَرَجُلٌ تَصَدَّقَ اِخْفَا ہے حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ ہے سونے سجے نہ دے ہوتے کبے نومی تلاوہ نہیں ہونی چاہی دیا ہے اللہ دے نبی جی میں ایک ہوئی ارادہ دل اندر کیتا ہے آقا ایسے حدیث تے عمل کر دیا ہویا ہے میں راتی طریقی دے اندر نکلیا ہے آقا پہلے دن گیا ہے میں زانیہ عورت دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے آ گیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ہے لوگوں میرے پیغمبر او نبی نے میرے پیغمبر شفیق پیغمبر ہے میرے نبی رہبر دے رہنما پیغمبر ہے آمنہ دے لال علیہ السلام فرما دینے کوئی گل نہیں پہلے دن گیا چور زانیہ عورت دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے آ گیا ہے پتہ ہی نہ کدی انسان کر دیاں مجبوریاں دی وجہ تو بھی گناہاں دا ارتکاب کر لیندہ ہے او دوستہ دیکھتے سے نہ اشارہ کروانا چاہنا ہے او کفل نامی آدمی دے کول جڑی عورت آئی سی اپنی مجبوریاں دی وجہ تو آئی اپنے گھر دیاں مجبوریاں دی وجہ تو اپنے پوچھیاں نو پک دے اندر بلک دیاں بیک نہ سکی آن کے آن دیئے بے کفل میں نو کچھ کھان نو دے دے میرے آقا فرما دینے کوئی گل نہیں اگر تو اس عورت نو پیسے دے دیتے نہیں شاید کہ اینا تیرے پیسیاں دی وجہ تو اللہ اس عورت نو اس گناہ تو آزادیاں عطا فرما دے بے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی آقا میں دوسرے دن گیا ہے میں چور دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے آ گیا ہے میرے آقا فرما دینے کدی انسان کر دیاں مجبوریاں دی وجہ تو حالات دے پیش نظر بڑے گناہاں دا ارتکاب کر بیندہ ہیں ایسے کام کرنے شروع کر دیندہ ہیں شاید کہ اینا تیرے پیسے دی برکت دی وجہ تو اللہ اس چور نو ہدایت نصیب فرما دے بے میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ ہے عرشہ کر دے اللہ دے نبی جی میں تیسرے دن گیا ہے محبوب سونے آئے چودھری دے ہاتھ دے صدقے دے پیسے رکھ کے آ گیا ہے آقا چودھری دے کول دے کئی پیسے بڑے نے چودھری دے کول دے کئی دولتاں بڑیاں نے میرے پاک پیغمبر فرماندے نے شاید کہ اے چودھری اللہ دے رستے اندر سخاوتہ نہیں کردہ ہے شاید کہ اللہ دے دل اندر ایک گل پیدا کر دے بے اگر غریب لوگ مارے بندے اللہ دے رستے اندر سخاوتہ کر دینے میں مال و دولت والا ہو کے بھی اللہ دے رستے اندر سخاوتہ نہیں کردہ ہے آقا فرما دینے شاید کہ اللہ اینا پیسیاں دی برکت دی وجہ تو اس چودھری نو اللہ ہدایت نصیب فرما دے بے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام فرمان دے رہے آقا فرمان دے لوگوں وَرَجُلٌ
شدہ اخفا حتی لا تعلم شمالہ ما تنفق یمینہ. میرے پیغمبر فرماتے نے سجے نہ دیو کبے نو پتہ بھی نہیں لگنا چاہیے. آقا فرماتے نے ایسا خوش قسمت انسان لوگوں کل قیامت دا دن ہوئے گا جدو اللہ دا دربار لگا ہوئے گا. ہر پاس نفس و نفسی دا عالم ہوئے گا. رب نفسی ہر زبان تے جاری ہوئے گا. آقا فرماتے نے ایسے نوجوان بندے نو کل قیامت دے دن اللہ اپنے عرش بری دا سایہ عطا فرما دیں گے. سبحان اللہ. اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ستما و خوش قسمت انسان اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرماندے نے وَرَجُلٌ شَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ. آقا فرماندے نے وہ بندہ جڑا اپنے رب دے سامنے روندا ہے پیا اللہ دے سامنے ترلے تے منتا کردا ہے پیا ترلے کردیاں رب دے سامنے ہاڑے پاندا ہے پیا ہاڑے پاندیاں ایدیاں اکھاں چوں آنسو نکل آندے نے. اللہ ذوالجلال دی قسم ہے آنسو زمین تے بعد اندر ڈگ دے نے. اللہ زندگی دے صغیرہ گناہ معاف فرما دے نے. یار رب کول منگیا تے کرنا او دے سامنے ترلا ماریا تے کرنا. مینوں تینوں رب دے سامنے ترلا نہیں کرنا ہوندا او رب تے آپ آوازاں دے دے کے کہہ رہے ہیں آجا منگ لے جو کچھ جانا ہے. کہو سبحان اللہ. آجا منگ لے جو کچھ جانا ہے تیرا رب کیوں شرمانا ہے بوئے غیران تھی کیوں جانا ہے قولا الہ الا اللہ. خالی ہاتھ آمے جولی بار دے ماں خالی ہاتھ آمے جولی بار دے ماں تینوں مال اولاد تے سر دے ماں تیری ہر مشکل کر حل دے ماں تیری ہر مشکل کر حل دے ماں قولا الہ الا اللہ. اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر فرماندے نے یار رب دے کولوں منگیا تے کرنا اللہ دے سامنے ترلا ماریا تے کرنا او تیرا پاندا ہے میرے بندیا تو میرے کولوں سوال کرنا ہے اگر میں تیریاں نہ سنا مینوں سمی کنے کہنا ہے میرے بندیا میرے کولوں منگتے صحیح نہ ہے مگر میں تینوں نہ عطا کراں مینوں بصیر کنے کہنا ہے میرے بندیا میرے کولوں منگتے صحیح نہ ہے ان اللہ علیم بذات الصدور میری ذات ہے اگر تیرے سینے آدیاں میں رب جانن والا میں اگر جاندیا ہویا تینوں عطا نہ کراں مینوں علیم بذات الصدور کنے کہنا ہے اے میرے بندیا میرے در تے آ کے میرے کولوں منگتے صحیح نہ ہے میں تینوں عطا نہ کراں تے مینوں کل شے قدیر کنے کہنا ہے میرے بندیا میرے کولوں منگتے صحیح نہ ہے اگر عطا نہ کراں مینوں قابض کنے کہنا ہے مینوں باسط کنے کہنا ہے مینوں خافض کنے کہنا ہے مینوں رافع کنے کہنا ہے اے میرے بندیا میرے کولوں منگتے صحیح نہ ہے میں عطا نہ کراں تے مینوں غفور الرحیم کنے کہنا ہے یار دیکھتے صحیح نہ اپنے رب دے سامنے اے نوجوان منگدا ہے پیا تے اللہ دا یا اللہ دی یاد اندر اپنی آنکھاں چوں آنسو بہا لیندا ہے. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے لوگوں قیامت دا دن ہوئے گا ایسا خوش قسمت انسان جڑا اللہ دے سامنے ترلا کر دے رو پیندا اللہ دے
دے سامنے ہاڑے پاندیا رو پیندہ ہے آقا فرماندے نے لوگوں قیامت دا دن ہوئے گا ہے اللہ ایسے نوجوان نو اپنے عرش بریدہ سایہ عطا فرما دیں گے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سات قسم دے خوش نصیب بندے جنہاں نو کل قیامت دے دینا اللہ بڑیاں عزتاں تے عظمتاں عطا فرما دیں گے کل قیامت دے دینا اللہ انہاں نو بڑیاں شاناں تے مقام عطا فرما دیں گے کچھ ایسے بھی لوگ ہون گے جنہاں دنیا دے اندر رہ کے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کیتیاں قدم قدم تے مالک دے حکم دیاں حکم مدولیاں کر دارے آوے آمینہ دے لال علیہ السلام فرمان دینے لوگوں کے آمد دا دن ہوئے گا اللہ اپنے فرشتیاں نو حکم فرما دیں گے اے میرے فرشتے ہو جی اللہ جی کیا ڈریں اللہ فرمان دینے وسیق الذین کفروا الی جہنم زمرا حتی اذا جاؤوها فتحت ابوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين سبحان اللہ اللہ سل جلال دے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے رب حکم فرما دینے میرے فرشتے ہو اینا سالمانو پکڑو اینا پاپیانو پکڑو جنہ قدم قدم تے میریاں نا فرمانیاں کی دیاں قدم قدم تے میں رب دے حکم دیاں حکم عدولیاں کر کے زندگی گزاری رب دے فرشتے آنے پکڑ لے تے اینا نو زنجیران دے اندر جکڑ لے اللہ سو جلال دے فرشتے اج زنجیران دے اندر جکڑ گئے تے لے کے رب دی جہنم دی طرف تر پیندے نے اللہ فرماندے نے وسیق الذین کفروا الی جہنم زمرا جدو رب دے فرشتے لے کے اج جہنم دی طرف تر پیندے نے تے جدو جہنم دے دروازے دے قریب پہنچ دے نے اللہ دا قرآن نے نقشہ کھچے آئیں اللہ فرمان دینے حتی اذا جاؤوها فتحت ابوابها تے رب دے فرشتے لے گئے ان جہنم دے دروازے تے پہنچ جان گے جہنم دے دروازے کھول دیتے جان گے اور رب دے فرشتے انہاں دروازے تے مقرر کیتے ہوئے دربان جیڑے نے اندے نے وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم آن والے آندے نال مذاق بھریاں گلاں کرن گے اللہ ذل جلال دی قسم رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہے یار پتہ ہی نہ دنیا دے اندر جڈا بھی کوئی مرضی سچن ہووے دنیا دے اندر جڈا بھی مرضی کوئی پیار والا ہووے بندے تے جدو غم چھائے ہوندے نے اس غم دی حالت دے اندر آن کے دوسرا بیلی مذاق کر دیندا ہے ایدا مذاق برداشت نہیں چھے کردا ہے آندہ یار تینوں کی پتہ ہے میرے تے کی بیت دیاں نے پئیاں تے تو میرے نال مذاق پریاں گلاں پیا کرنا ہے اللہ ذل جلال دی قسم ہے اے فرشتیاں نے زنجیراں اندر جکڑیا ہویا ہے ہاتھ کڑیاں لگیاں ہویاں نے تے مجرم جدو جہنم دے دروازے تے پہنچ گئے رب دے فرشتے آن والے انو مذاق کے پہ کر دینے تے ہم دینے علم یاتکم رسل منکم آن والے او دسو تے سینا کہ تو انو دنیا دے اندر کوئی ڈران والا آیا یا نہ آیا آن والے او دسو
تے صحیح نہ ہے دنیا دے اندر توانو کسے نے قرآن پڑھ کے سنایا یا نہ سنایا ہے علم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم آن والے دسو صحیح نہ ہے یہ قرآن دیا آیات توانو پڑھ کے کسے نے سنایا یا نہ سنایا ہے کہ اللہ ذوالجلال دی قسم ہے آن والے جہنمی آن والے مجرم اپنی نظرہ تھلے چکا لین گے تے آندے نے کالو بلا ولیکن حقت کلمت العذاب علی الکافرین اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے آن والے آمدے نے دنیا دے اندر ڈران والے ڈران دے بھی رہے دنیا دے اندر قرآن پڑھ کے سنان والے سنان دے بھی رہے لیکن سچے سن دے ساتھے کھپے بولو کھپے ماشاءاللہ میرے کاموں کی دی آن شان اور ساڑھے دلان دی جن جان شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ ماشاءاللہ تشریف لے آئے نے چند منٹ توجہ فرماؤ انشاءاللہ شیخ صاحب دا مفصل اور مدلل خطاب ہوئے گا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماندے نے وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا فُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا أَلَمْ يَأْتِكُمْ رُسُلٌ مِّنكُمْ يَتْلُونَ عَلَيْكُمْ آيَاتِ رَبِّكُمْ آن والے دسو تے صحیح نہ ہے کہ آج دے دن دی ملاقات دے بولو می توانو کسے نے ڈرایا یا نہ ڈرایا ہے دنیا دے اندر رہندے ہیں توانو قرآن دی آیاتاں پڑھ کے سنایا یا نہ سنایا ہے تے مجرم ہے نہ مجرم ہے اپنی نگاہاں تھلے کر لیندے نے آندے نے کالو بلا کلمت العذاب علی الکافرین آگے دنیا دے اندر ڈران والے آمدے رہے سنان والے آمدے رہے لیکن سجے سن دے ساتے کھپے بولو کھپے سجے سن دے ساتے کھپے بار کر رات دن مولوی ایک ہی کام پڑے ہے اللہ کی جہنم تو ڈر جاؤ اللہ دے عذابہ تو ڈر جاؤ نماز پڑھو نہیں پڑھو گے تے عذاب ہوئے گا اگر آپ نیکی کا کام نہ کیتا تے انج ہوئے گا اللہ ذوالجلال دی قسم ہے رب ذوالجلال دی قسم ہے اے علماء کرام تیری اصلاح کر دینے اگر اینا دی من لینا رب دے قرآن تے عمل کر لینا رب دنیا اندر بھی عزت عطا کرے گا اور کل قیامت دے دن بھی تینوں عزت اور عصمت کے نال ہم کنار فرمائے گا اگر نہیں ماندا رب دے قرآن دی نہیں ماندا اگر نہیں ماندا پیغمبر دے فرمان دی نہیں ماندا پھر دنیا اندر بھی ذلیل ہوئے گا اور کل قیامت دے دن بھی تیرے واسطے ذلت رسوائی تیرا مقدر تے نصیبہ بن جائے گی اور اے بدبخت انسان آندہ ہے میں سجے سندا تے کھپے بار کر دیندہ اور قرآن اعلان کر دے اللہ فرمان دینے وَلَوْ تَرَا إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُءُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ
دن ہوئے گا مجرم رول کے ترلے تے منتا کرن گے اللہ دنیا دے اندر ایک واری بھیج دے سینا ہے اللہ تیری بھی من لما گے تیرے پیغمبر دی بھی من کے زندگی گزارا گے مالک فرماتے نے دنیا دے اندر جانتا وقت مک گیا بے اللہ ذوالجلال دی قسم ہے 4 دن دی زندگی انہوں غنیمت سمجھ گئے اپنی زندگی دے شب و روز گزار لیں اللہ ذوالجلال ولی کرام تینوں عزت عطا کر دے گئے اور جدو صحیح معنی دے اندر قرآن و حدیث سے عمل کرے گا اللہ تیری دنیا بھی بہتر کر دے گا اللہ تیری آخرت بھی بہتر فرما دے گا اور اسے واسطے اللہ دا قرآن اعلان کر دے اللہ فرمان دے نے وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ اللہ کو دعا ہے جو کچھ سنایا